دوستو، انگریز نا اک پڑھی لکھی قوم آ تے مسلمان دے مقابلے چ اگر دیکھیا جاوے تے ایہہ بڑی ڈرپوک قوم آ۔ ایسے طرح ای اک ڈرپوک جیہا انگریز سی، اوہ وچارا فوج چ بھرتی ہو گیا۔ اوہ فوج چ بھرتی ہوندیاں سار ای جنگ لگ گئی۔ مسلماناں دے خلاف جنگ لگی۔ مسلماناں نے اوہناں تے ایڈا زبردست حملہ کیتا کہ اوہناں نے سارے فوجی اوہناں دے، انگریزاں دے مار دتے۔ ایہہ ہن وچارا کلا رہ گیا۔ ایہہ ڈرے، اوہ سارے جدھر دیکھن لاشاں ای لاشاں پئیاں۔ ایہہ جدوں فوجی ایہدے ول آئے، مسلمان فوجی ایہدے ول آئے، ایہہ ڈر کے وی وچارا لما پے گیا کہ لے بئی ایہہ نہیں مینوں ہن چھڈن گے۔ لما پے گیا، مرن دی ایکٹنگ کرن لگ پیا۔ اوہ اپنا مسلمان آیا کول فوجی، اوہنے دیکھیا یار، اوہدے چار چفیرے گھمن لگ پیا ایداں چار چفیرے نا، کہ ایہہ دیکھاں ایہہ جیندا کہ مریا۔ اوہنوں شک ہوئی ایہدے تے، تے اوہنے نا ایداں چار چفیرے گھمن لگ پیا۔ ایہہ ہور ڈر گیا، انگریز فوجی جیہڑا ڈرپوک سی، ایہہ ہور ڈر گیا۔ ایہنے کہیا، لے بئی ہن نہیں میری جان بچدی۔ ایہدی وچارے ڈردے دی نا ہوا نکل گئی، ہوا خارج ہو گئی۔ انگریز نے دیکھ لئی تے اوہنے ہن اگوں ڈریا نہیں، اگوں گھٹیا نہیں، اگوں شرمندہ نہیں ہویا۔ اوہنوں کہندا، صاحب جی، آخری ساہ سی میرا، اوہ وی نکل گیا۔